يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا راحم الشيخ الكبير يا رازق الطفل الصغير يا من لا يحتاج إلى التفسير صل على محمد وآل محمد وافعل بنا ما أنت علو ولا تفعل بنا ما نحن أهله بجاه النبي وآله المعصومين محبتنا السلوى سلوات دلی دلی پڑھ دیو انہیں سلوات پڑھو جی میں خانوادہ لائے کے سلوات محمد اشرف خان محمد علی خان دے درجات دی بلندی واسطے سلوات بانیان مجلس دی رزق دی وسعت و برکت واسطے سلوات جنہیں مومنین کل تک دہالے نال رل کے فرش ازاں تے بہ کے غم حسین چاروں دے ہم موت مہلت نلتی قبریں انستے ان مومنین دی بخشش واسطے سلوات بارہویں آقا دے تاجیل ظہور واسطے اونچی سلوات نعرہ تکبیر عقیدت نال باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ یہ بھی نام سونا ہے مل کے نعرہ حیدری نعرہ سلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصير الصلاة والسلام على سيدنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا وحبيب إلهنا أبي القاسم محمد وعلى أخيه ووزيره وخليفته ووارث العلم الأولين والآخرين صلوات سيد الأولياء إمام الهدى أمير المؤمنين وجه صلوات وعلى أولاده الطيبين
وطهرهم تطهيرا. أما بعد فقد قال الإمام علي بن الحسين عليه الصلاة والسلام: چونکہ ماتم داری تھیونی ہے، میں دیکھا بیٹھا ہوں، بزرگ تھوڑے ہیں بیٹھے ہیں، نوجوان زیادہ بیٹھے ہیں، تے میں آدھی گل انہاں دے ونڈے دی نچہ کرا تو جو ہے نا میری پاس وڈی سعادت، وڈا انعام، وڈی سرفرازی اے ہے جو اللہ سا کو مومن بڑھائے. مومن آدھیو کوئن جہاں دے دل علی تے اولاد علی دی محبت ہوئے. توجہ ہے میری پاس. کدا کدا اعلان تھیندے حضرات، کدا اعلان تھیندے مومنین حضرات، جد لفظ حضرات نال اعلان تھیوے وقت اندازہ تھیندے یا تو کہیں دی فوتگی دا اعلان ہے تے یا کہیں دی کل خانی دا اعلان ہے تے یا لگ دے کوئی نادرہ دی بیگن ای ودی ہے اون دا اعلان ہے تے یا کوئی ووٹاں دا اندراج ہے. یہ جو ساریاں کو مخاطب کھڑا کریں دے توجہ ہے میرے پاس. لیکن اگر اعلان کرنے والا آکھے مومنین حضرات، وقت سارے بندے کم چھوڑ دینے جو اعلان مجلس حسین دائے، جو مومن دا تعلق حسین نالے، حسین دا پتر علی زین العابدین تیرا تے میرا چوتھا امام فرمائنن: علامات المومن خامسن، مومن دیا نشانیاں پانجاں. تو سا پنجاں دے مننا لے بیٹھے ہو، میرا زیادہ پڑھانا لاؤکا پروگرام کوئی نہیں. یہ تو سا علا بھی ہوئے تا میں جلدی بس چکرے سا، یہ تو سا نا علانے میرے بعد بے ماتمی پڑھنے یہ پڑھانا لائے کوئی نہ. ہون تو حالی مرضی تو جو نا میرے پاس اللہ پوسو تے ہی کو پیغام ہے میں سنائیں دا تے جناب کو اجازت لیوا. علامات المومن خامسن، مومن دیا نشانیاں ہیں پانچ. مولا کیڑیاں کیڑیاں نشانیاں فرمایا: الورع فی الخلوہ، جدہ قلہ بیٹھا ہو سی خدا کو نہ بھول سی. الورع فی الخلوہ، عالم تنہائی دے ویچ ان دے دل وچ خدا دا خوف ہو سی. اے نوجوان اگر اپنی محفل وچ بیٹھے ہوئے انہاں دے رنگ وکھرے ہونے، یہ اگر کوئی بزرگ وچ آب آوے وہ کھل دے چپ کر وینے، ہس دے آرام کر وینے. نالا لے گودن یار یہ نہ کر بزرگ وچ آیا بیٹھے یا بزرگاں دی محفل وچ ونجبا میں وقت انہاں دے انداز بدل وینے. جو بزرگ دا لحاظ کریں جی میں بزرگ دا لحاظ کریں میں عالمین دے رب دا لحاظ کیتا کر. یہ موبائل والی اوتری شاہوے توجہ نا میرے پاس ہے. چوتھا لال ولایت فرمائیں دے مومن آدھیو کوئن الورع فی الخلوہ، جہدی تنہائی پاک ہوئے، جیڑا کلہ بیٹھا ہوئے، کمرہ بند ہوئے، گڈی تے ویندا پہ نال سنگتی کوئی نہیں، گانے نہ سن سی، قرآن سن سی، قوالی نہ سن سی، چوڑھا دا فرمان سن سی، تاڑی آلی گل نہ سن سی، کوئی رومن آلی گل سن سی، بھٹکن آلی گل نہ سن سی، کوئی سندھی راہ. الورع فی الخلوہ، مومن کو آدن جہی تنہائی پاک ہوئے، جڑا تنہائی وچ بھی خدا تو ڈرن والا ہوئے، محفل تار
کوئی شریف ہو دے اصل دا شریف ہو دے جے کو کوئی نہ دیکھے تو وقت بھی شریف ہے یہ سارا جہان دیکھا فرمایا دوسری علامت ہے مومن دی والصدقہ فی القلت پیسے تھوڑے تے کوئی منگن آلا آئے واتیوں کو کچھ نہ کچھ دے چھوڑے ہوندے آتے ہر کوئی خرچ کریں دے نہ ہوندے آ خرچ کرنا ہے مومن دی پہچان ہے والصدقہ فی القلہ فرمایا مومن دی پہچان ہے جو جیب اتنا نہ ہو سی جڑا ہر پاسے لا سکے ہر پاسے دلے سی لیکن رب دے ناتے ضرور لے سی علی امیر المومنین فرمیدن اگر رزق کھٹدا پیو ہوئی طریقہ میں علی دسینا کھٹ دے ہوئے رزق کی برکت پائے ویسی مولا وہ کیڑا طریقہ ہے فرمایا اتاجرو بالصدقہ استنزل الرزق بالصدقہ اللہ نال تجارت کر مولا کیڑے رنگ فرمایا تو ہک چلے او ڈاہ چلے سی ہک چلے او 70 چلے استنزل الرزق بالصدقہ فرمایا اگر چاہنے تیرے گھر تے رحمت آوے پیسے سے برکت آوے او پاسوں رزق آوے جنوں تیرا گمان بھی نہ ہوئے فرمایا تو صدقہ دیندہ اللہ تیرے رزق کی برکت پیدا سی من یقرض اللہ قرضا حسنا فیضاعف له اضعافا کثیرا اللہ دے تو میرے نام تے چلے میں وقت اتنا دے سا جو ہر کوئی تیرا نہ گن سی توجہ ہے نا میری پاس سے اللہ اکبر یا رسول اللہ مومن دی تیسری علامت والصدق عند الخوف جتھا ڈر ہو سی جے میں سچ آکھیا تے میں نے نقصان تھی سی فرمایا مومن ڈر دے ویلے کوڑ نہیں مریندا والصدق عند الخوف باویں جو پتہ ہے جو این سچائی دا میں کو نقصان تھی سی فرمایا نقصان برداشت کروے سی کوڑ برداشت کدا نہ کرے سی اکرامن کاتبین الذین وکلتہم بحفظ ما یکون منی اے دعائے کمیل دا جملہ ہے جو اللہ نے بندے دے سجے تے کھبے مونڈے تے تو فرشتے بہائیں کرامن کاتبین الذین وکلتہم بحفظ ما یکون منی اے جیڑا کچھ بندہ کرے اے لکھ گھندن اے ہسپتال ونجونا یا بینکی چوڑو اور لکھا کروں دے خبردار آپ کو کیمرے کی آنکھ دیکھ رہی ہے باہمیں جو کیمرہ نہ ہی ہوئے بندہ 4 دفعہ سجے دے دے بھئی وہ کیمرہ کت ہے تو جو ہے نا میرے پاس ہے جتا میری ویڈیو پڑی ہے گھندی لکھیا جو کھڑے جو خبردار کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے جی میں تو کیمرے دے اگوں چوکنا تھی کے بانے جو کل سی سی ٹی وی کیمرہ میرے خلاف کوئی گواہی نہ دے وے یہ وڈے کیمرے نہیں جنہ کو کرامن کاتبین آدین یہ تو نیکی دی نیت کریں تا لکھ گئے ستم لال ولایت حدیث قدسی توجہ ہے میرے پاس ہے اللہ فرشتہ کو آدھے او اللہ الہ صاحب الیمین اکتب لہو ما کنت تکتب لہو فی صحتہی من الحسنات مومن تھی ونجے بیمار اگے مجلس ویندا ہن نہیں ون سکدا اگے ماتم دے حلقے کھڑ کے ماتم کریندا ہن نہیں کر سکدا اللہ اون فرشتے کو آدے جیڑا سجے پاسو بیٹھے تو ہی دے حق کچ اوہ نیکی لکھدا جیڑی اگے موسم دی کریندا ہے اے موسم تو پریشان ہے میں عالمین در رب علا کل شائن کرے مومن نیکی دی نیتی
کرے نا تے فرشتے لکھ گندن کہ کیویں لگ دے پتہ فرشتے کو جو ہن مومن نیکی کرن لگے نیکی دی عظمت کوئی اتنی ہے جیڑے ویلے مومن نیت کرے این دے جسم میں جو خوشبو پیدا تھی دیئے وہ خوشبو پتہ لگویں دے فرشتے کو جو ہن مومن اٹھی کے یا وضو کرنا لے یا نماز پڑھنا لے یا مسجد ٹرن والے کامیابی ہو بندہ جڑا مسجد ونجے تائیں گھروں وضو کیتی ونجے یہ مجلس تے آندا پہ تائیں وضو کیتی آوے جو ذکر ہے پاکاں دا توجہ ہے میرے پاس ذکر ہے پاکاں دا لہذا بندہ پاک صاف ستھرے کپڑے سونا لباس تے وضو کر کے آوے وقت ای مجلس بہنا ہے عبادت تے عبادت اگر وضو نال ہوئے تے ان دا ثواب ود بس میں زیادہ لمبا طولانی نہ دیا پہلی چیز مومن دی علامت ہے تنہائی دے وچ خدا دا خوف رکھسی دوسری علامت ہے باویں پیسے گھٹ ہو سن وقت بھی اللہ دے نام تے دیسی تیسری علامت ہے وَالصِّدْقُ عِنْدَ الْخَوْفِ باویں خوف ہی ہو سی جو سچ بولے سا تے سزا مل سی وقت بھی سزا دی پرواہ نہ کرے سی کوڑ دے نیڑے نہ ہوئے سی کوڑ او مارے جنہاں دا کوڑیاں نال وبار ہوئے او کوڑ کیوں ہے مارے جن دا چھیواں صادق آل محمد امام ہو یہ جلے بندہ کوڑ مرے نا بندے دے جسم بندے دے منہ دے وچوں بدبو نکل دی جھوٹ مارن نال بندے دے ساہ دے وچ منہ دے وچوں بدبو نکل دی ہے تے اے سجے کھبے موڈے آلا فرشتہ پریشان تھی ویندے اور آپ سیانے بندے بیٹھے ہو جڑا 24 گھنٹے فرشتے کو ٹینشن دیتی رہے توجہ نا میرے پاس ہے اٹھے آئے تے ساری دیوار مارے نس کوڑ کچھ ہوندن کوڑ مجبوری دے تے کچھ ہوندن کوڑ شوق دے مہمان آئے کوئی نہیں رات میرے کول مہمان ہیں تے میں انہاں دی بڑی خدمت ناراضگی بھی میں دی دے فرمایا اے مومن جیڑا ہوندے اے سچ آدھے کوڑ نہیں مریندا والحلم عند الغضب چوتھی علامت ہے مومن دی فرمایا اگر غصے چی بیٹھا ہوئے نا غصے دے عالم چی کہیں تے زیادتی نہیں کرے گا والحلم عند الغضب غصہ آوے بندہ کاوڑ چی بیٹھا ہوئے فرمایا وقت بھی بندہ حلیم ہوندے علی امیر المومنین نہج البلاغ فرمائنن ان لم تکن حلیمن فتحلم اگر بردبار نہیں بھی سائی وقت بھی بردبار بڑھن دی کوشش کر فرمایا جے جاہلہ کو چپ کراونی ہے نا او جیڑا کچھ آکھن ودے جڑا انہاں دے آکھے دی پرواہ نہ کرے سے آکھن والا چپ کر ویسی چگلی آلا چگلی تو تھک ویسی جیڑا تے دے خلاف پروپیگنڈا ودا کریں دے او تھک ویسی جو کو سمجھ آ ویسی اے ایویں ہے جیویں پہاڑ ہوں دے میں گلہ کیتا ہی اوف نہیں کیتی میں چگلی مار طبیعت نے گھبرا دیتا نہیں پیا سلوات سے پڑھو محمد والے محمد امام علی زین العابدین دا اللہ نے بڑا وکھرا مقام بنائے میں رضی اللہ دے حضرت دا ایک نکا جیا موجزات کو سنا چھوڑا چوتھے امام دا ایک مستور آئی جہاں نا حبابہ آئی حبابہ والبیہ اے روایت حدیث اے اصول کافی دے وچ موجود ہے حبابہ والبیہ حدیث میں گھروں ڈریاں جو میں ونیاں علی امیر المومنین کو ایک مسئلہ پوچھاواں اے گھروں ڈریے مولا کھڑے ہیں شرطت الخمیس اے خمیس دن 5 کو شرطہ دن سپاہی کو شرطت الخمیس حضرت ایک فوجی چھاونی آئی ان دے بیچ 5000 سپاہی رہن دے ہاں
جے کو شرطت الخمیس آدم او ایڈے سوم صلات دے پابند ہیں جو اگر کہیں روایت دا راوی شرطت الخمیس جو ہوئے تے وال بندے اون راوی دے تے جرعی کدہیں نان کریں دے جو حضرت امیر المومنین دی سپاہ دا یہ حصہ ہے. توجہ ہے میرے پاس سلوات سے پڑھو محمد و آل محمد دا. اے حباب والبی ٹر پئیے تے ڈٹھا سی علی امیر المومنین دے ہاتھ دے وچ دراتون ایک چھپا کائی ایک سوٹی آئی. توجہ ہے نا میرے پاس. حضرت ٹردے اتھا لگے گئے جتھا مچھیاں پیاں بک دیاں ہیں. کچھ بچیں دے بیٹھیں حلال تے کچھ بچیں دے بیٹھیں حرام مچھیاں. اے ملی مچھی والے بازار حضرت لگے گئے تے ہر ایک دی کانڈ تے دو سٹیاں نے. توجہ ہے نا میرے پاس. دے دے کے فرمائن یا بیائی مسوخ بنی اسرائیل و جند بنی مروان. او بنی اسرائیل دی مسخ شدہ چیزاں کو بیچن آلے. ایک بندے پوچھیا مولا ہے بنی اسرائیل دیا مسخ شدہ چیزاں کیا آن؟ فرمایا اے جڑی بلی مچھی ہے ایکو اللہ نے مسخ کیتا آئی ایندہ جرم کیڑا آئی حالا کو لہیا اے داڑھی منیندے ہن تے مچھاں کو بھائی اور میں کو داد لینے بیٹھے مچھاں کو وٹ لیندے ہن داڑھی چھوٹی کراونا جرم کوئی نہیں. اتنی ہوئے جو پتہ لگے بھئی رکھائی بیٹھ ہے. دیکھو جیو جے ہونن جڑے کئی شہتے نہیں پھردے بس داڑھی تے پھردن. توجہ ہے نا میرے پاس ہے. جے لے ٹائم ملے آئے بل اس طرح چاہیے یا حجام کول لگا گے اور بندہ خدا ایندے مناوان دا حکم نہیں ایندے رکھاوان دا حکم ہے. چیوہ لال ولایت فرمیندن اللہ داڑھی بڑھائی وجہ تو ہیں جو پتہ لگے زنانی ہے یا مرد ہے. میں کہیں دوتے اعتراض نہیں بیٹھا کریں گا. سارے مومن واجب الاحترام ہونے بس ایک پیغام ہے چونکہ جوان ڈھیر بیٹھیں مایا کہ چلو ہولے ہولے انہاں کو بھی سڑائی ونیا. اے ہائی ملی بچی جیڑے بنی اسرائیل آلے داڑھی بنینے ہن تے مچھاں کو وٹ دے دے ہن اللہ انہاں کو مسخ چکیتا تے بن گئے یہ ملی مچھی. حضرت نے انہاں کو سزا دے کے تے ٹر پین. حباب والبیہ دیے میں بھی مولا دے پچھے ہولے ہولے ٹر پائیاں. حضرت وانج بیٹھن مسجد کوفہ دے ویچ تے میں پوچھے مولا وَمَدْ دَلِيلُ الْإِمَامَ یہ پتہ کیویں لگ سی جو جڑا امامت دا دعوے دار ہے سچائی یا بڑیاں کھڑا ہے. امام برحق دی دلیل کیا ہے؟ حبابہ دیے مولا نے سجے کبے ڈٹھا پتھر دے ٹکڑے پیوان اشارہ الالحساد. حضرت نے اشارہ کر کے پتھر والے پاسے فرمایا ایتینی تلک الحساد. ایک پتھر دا ٹکڑا چاہ گنانا او چاہیے تابا آلی فیہا. حبابہ دیے میں ڈٹھے امام نے پتھر دے ٹکڑے دے ہوتے اپنی انگوٹھی جو رکھی ہے وہ مہر لگ گئی. فرمایا حبابہ دیکھیں جیڑی امامت دا دعوے دار ہوئے اندے کو لیو پتھر چاہی ونجے قادرہ این یتبع علیہا اگر وہی میں مہر لاوے جی میں علی لا لیتی ہے تا سمجھے حق دا امام ہے. مفتر یہ اندی اطاعت واجب ہے. جے اگر انگوٹھی نال مہر نہ لا سکے بات سمجھیں اے بڑیاں کھڑے کو رب بنایا کوئی نہیں. علی امیر المومنین دا زمانہ امامت گزر گیا. حسن مجتبہ دا زمانہ آیا. اے حباب والبیہ وقت ٹور پائیے تے دیکھ کے آدھیے جلے میں پہنچیاں حسن مجتبہ اتھائیں بیٹھے ہن جتھاں بابا علی باندھا آنے والناس یسالونہو. میں ڈٹھے لوگاں دا رش آئی بندے اپنی اپنی ضرورت دی گل پہ ہن پوچھ دے دین دے مسائل.
موہر لواون چاہ گنا وہ پتھر اے گھنا یہ امام حسن مجتبہ نے جو انگوٹھی رکھی ہے وہ پتھر تے موہر دا نشان بن گئے باتیں لگی گئی امام حسن مجتبہ دی شہادت دے بعد والی کربلا کول وہوا فی مسجد رسول اللہ امام حسین بیٹھے ہیں مسجد نبوی دے وچ فرمایا ان للدلیل دلالہ حبابا تو آئیے مہر لواون تو آئیے اس پتھر تے مہر لواون چاہ گنا میں امام دے کو مہر لا رہے ہوں حضرت نے اپنی انگوٹھی پتھر تے لگی نشان بن گیا والی کربلا میدان کربلا شہید ہو گئے آ گیا چوتھے امام دا زمانہ امامت حباب والبی آدھی جدہ ہون میں پہنچی ہاں میری حالت کیا ہی بالغانے علقے پر جوانی مک گئی ہے ضعیفی آ گئی ہے طاقت مک گئی ہے ہون ہے جسم وچ کمزوری میں ڈٹھے مولا مسلح تے بیٹھے ہن رائتہ راکعا ساجدا مشغولا بالعبادہ امام مسلح تے کہیں لے رکوع کہیں لے قیام کہیں لے تسبیح جلے میں امام کو ڈٹھا عبادت دے وچ میں بیٹھیاں تے میں سوچے نکمی نہ بہاں میں گنن لگ گئیاں جو میری عمر کتنی گزر گئی ہے دیکھ کے آدھیے جلے میں کیتا حساب حالت ہے اشتو میرے جسم میں چاہی کمبارا میرے جسم دے وچ ہائی کب کبھی میرے جسم دے وچ ہائی لرزہ ہاتھ پیر میرے کمدے ہن بزرگی دی وجہ تو میں حساب کی تے اعتو یومائزن میاتن و سلاس عشر سنتن میں جو حساب کی تے میری عمر تھی گئی 113 سال 113 سال دی ہو گئی ہے حباب والبیہ دیکھ کے آدھیے فَيَئِسْتُ عَنِ الدَّلَالَ جلے امام عبادت وچ مشغول ہیں میں سوچے میں کو ولا آونا پوسی آج میں کو مولا وقت نہیں دیں دے آدھی امام نماز مکیے اشارہ اوما الیہ بالسبابہ حضرت نے اپنی انگشت شہادت نال میں دو اشارہ کیتے امام نے اشارہ کیتے حضرت دے اشارے دے وچ اتنی برکت آئی آدھی میری اور ناتوانی مک گئی ہے جسم وچ طاقت آ گئی میری وہ کمزوری مک گئی میرے اندر جوانی دی طاقت پیدا ہو گئی ہے اب آباد یہ میں اٹھیاں امام کو مہر لوائیے گھر ٹر گئیے بس اللہ نے مستور کو اتنی لمبی عمر دیتی ہے جو امام علی زین العابدین دے بعد امام محمد باقر کول بھی آئی ہے امام محمد باقر دی شہادت دے بعد امام جعفر صادق علیہ السلام کول وطنہ دے بعد امام موسیٰ کاظم کول اے روایت اصول کافی دوسری جلد وچ میں پڑھیے اے حتیٰ کہ 8ویں امام تک زندہ رہی ہے 8ویں امام کول مہر لوائی ود جد 8ویں امام کو لائیے تے مولا مہر لا لیتی ود 9 مہینے گزرن دے بعد اے حبابہ اس دنیا تو ٹر گئی ہے اللہ علی والیاں دے دل جڑی سب تو وڈی شائع پیدا کریں دے اے حق دے متلاشی ہوں دے میرے پاس چونکہ علی ہے حق انہاں قرآن دیئے حق دی تلاش تے اللہ ہی قرآن چاہ دے کامیاب ہو بندے جڑا خود بھی حق تے قائم رہے تے لوگاں کوئی حق دی تلقین کرے حق کون ہے اللہ دا قرآن حق ہے توجہ ہے میری پاس نبی دا فرمان حق ہے علی دی سیرت حق ہے کربلا والیاں دا پیغام حق ہے ڈھیر ساری رات گزر گئی ہے ڈھیر سارا خرچت ہے بھین برادہ میدان کربلا ایک ایو جیاں شہید رہائی
جن دے قدماں دے نشان دیکھن واسطے کربلا دی زمین سکدی رہی میں ول دوہرا چھڑے نا کہ کون آئی اے رباب دلال اصغر آئی ماں سکدی آئی میرے نال علاوے ہا بین سکدی آئی میں رج کھڑاواں ہا اے اتنا چھوٹا ہا کربلا دی زمین سکدی آئی جو اصغر دے قدمہ دے نشان دیکھا ہا جتنا چھوٹا ہا اتنا تسا ڈھیرا کربلا جہڑائی جھنڈا رہے او کوثر پیندہ رہے اصغر او غریب جڑا سب تو آخر شہید تھا ماں کو کوئی ایڈا ارمان ہے جو وین کریں دی والوالدات یرضینا اولادہن حولین کاملین اصغر اللہ دا قرآن آدھے ماما 2 سال پترہ کو دودھ پلاویں ناراض نہ تھی میں میری مجبوری بن گئی ہے کربلا تو کوفہ نیزے دی چونچ تلے دی ہے رباب اصغر دا سر دعا منگے شالا کہیں ماں دا جھولی آلا دنیا تو نہ ٹرے ماما جوانا دی موت بھلویں دیاں نہیں بھل دی ماما کو نادانا دی موت کئی ماں کو لوری دیندہ سن سن تر حسن کئی ماں دی جھولج پوتر دیکھ سن تر حسن اللہ نہ کرے کئی ماں دا نادان تر ونجے وقت مستورن دی عادت ہوں دی جدن دی لہے ونجے نا والہک بھائی کو نال لا کے ٹر پوندین اوکو پر چاہوں جن دی جھولی خالی تھی گئی اجرکم اللہ سارا لی نروار دے دے تھکیاں سید زادیاں زندان سمویں دیان ایک اصغر دماغی جد رات ڈھلے آنا وقت سجے ہاتھ مرین دی آئی کبے ہاتھ مرین دی آئی پوچھ دیا حسین دی بہن بر جائی امائی ویلے رات دے اجرکم اللہ سمدے کیوں نو فرماوے نا میرے اصغر دے دودھ دا ویلا تھی آئے یا توجہی ہر ماں چاہتے بہدی رہی ہے اصغر دی ماں دھوپتے بہدی آئی ماں میں دے دی گرمی ہویا ٹھنڈا پانی کرا نہیں پیندی وجہ کیڑی آئی اصغر کو کربلا دی گرم زمین تے کٹھا ڈیٹھس ایک گسندار مانتنا اصغر و غریب جن دی لاش مسلمانہ قبر چو برآمد کیتی شیعی بیٹھے ہو سنی بیٹھے ہو دشمنی جیندیاں نال ہوندی ہے کوئی ایڈا غریب ہے حسین دا اصغر مسلمانہ نیزے چاہیں اجرکم اللہ کربلا یارہ محرم کیڑے ویلے جنا اعلان تھا انعام شام مل سین انعام کو مل سی جہد کول مقتول دا سر ہو سی جنا اعلان تھا حالت کیڑی آئی مقتل غریب دے پتران دی لاشاں پیا ہیں اجرکم اللہ ہون قاتل دوڑن کوئی اکبر دی سران دیا بیٹھا ہے کوئی قاسم دی سران دی کوئی من دریا باس دی لاج دے بھیڑا دے دیا رہن بھیراواں دے سر کٹی دے رہن ماواں دے دیا رہن پتران دے سر کٹی اجرکم اللہ ایک اصغر آج کو حسین دفن کیتا ہے یا توجہ جائے اصغر کو تیر مارا ہے حرمل سجے ہی دوڑ دائے وال کھبے ہی دوڑ دائے آدھے او نہیں پیا لبدا جے کو کل دی گر ویلے میں ترائے پھلالا تیر مارا ہے
بیٹھا عیسائی دفنائے دا بیٹھا ہون ہک نہیں ترائے ظالم اٹھن حالت کیڑی آئی نہ ہتھاں جنیزے چچائے اجرکم علی المیلک دفوالا کھنیزے چاہنے انائی ٹوڑن جنتے دسنالے دسے آئی اے نیزے زمین چاندے مرینن خیمے دہن کوئی نہ ٹبے دی گیٹ نال ماں دے دی بیٹھی آئی جیوے جیوے قبر نیڑے آدھی گئی ہے ماں دہان لہدا گئے اجرکم علی اللہ نیزہ زمین چنائی جوانا ماں دے جگر جبیا لگنا آئی ہک پولی جائیں جا ہک ظالم نیزہ مارائے نیزہ بھاری نظر ہے ہونے کیا کیتا ہے دوئے ہتھا نال نیزے کو چھکیا ہے جڑا نیزہ باہر آئے نیزے دی چون جائی رباب دلا اجرکم علی اللہ ای نیزہ جھکائے نالل جلدی نال لاش لہائیے حرمل لاش گدیے ای پاسر نالو خنجر جائے اجرکم علی اللہ تین اٹھاؤ سنچی مہینہ دے بچے دا کتنا وزن ہو دے نازک دلہ ہو دے پھول سخت ہو دے بچے دا چہرہ نرہ اجرکم علی اللہ ای اصغر دی گردن تے خنجر رکھے آئے جیوے ماں دہدی بیٹھی آئی حقل ماری سجاد کوئی وس لگ دائی دلا میرا بچڑا تری جیواری زبا پیا تھی لائے جلئی سر تے گرد اجرکم علی اللہ جل گردن تے خنجر رکھے آئے ماں وین کر کے آدھی پیا فجر دا تارا او چڑسی اصغر پائے مرغ بولے سن بولی او معمول مطابق پترا کو پیا ماں دے سن لو بابا سے بلند صلوات